إلا بسم إلا عشرا ونحشر المجرمین یومئذ زرقا۔ قیامت دے دن اسی مجرمین نو اکٹھا کران گے، انہاں دیاں اکھاں نیلیاں اور پیلیاں ہون گیاں۔ یتخافتون بینہم، وہ آپس دے اندر ہولی ہولی گلاں کرن گے۔ الا بستم الا عشرا، اسی دنیا دے اندر صرف 10 دن ٹھہرے ہیں۔ یہ ایکو بند ہو سکتی؟ سامعین محترم، لفظ مجرم جیڑا ہے یہ جارامہ دے وچوں ہے۔ جیم را میم جارامہ۔ جارامہ دا معنی ہوندا ہے کسی چیز نو ننگا کرنا۔ جدوں بندہ گوشت دی بوٹی نو کھاندا ہے نا، وچوں ہڈی ننگی نکل آوندی ہے، اینو عربی چ کیا جاندا ہے جارم العظم، انہیں ہڈی نو ننگیا کر دیتا ہے۔ تو لفظ مجرم دی ڈیفینیشن کی ہے کہ جیڑا انسان کسے انسان دا حق چھین کے حق والے نو او دے حق تو ننگا کر دیندا ہے، انہوں عربی چ مجرم کیا جاتا ہے۔ دنیا دے اندر رہ کے اگر کسے دا حق مارے ہے، کسے بہن دا حق مارے ہے، بھائی دا مارے ہے، رشتہ دار عزیز و اقارب دا مارے ہے، اگر انسان تہجد پڑھدا ہے، نمازاں تکبیر اولا نہ پڑھدا ہے، صدقات و خیرات کردا ہے، ایک بات یاد رکھیے، اگر دنیا چ کسے دا حق مار کے دنیا تو مر گئے ہیں، قیامت نو تیری تہجد اللہ دی عدالت چ کم نہیں آئے گی، تیری نماز اللہ دی عدالت چ کم نہیں آئے گی۔ بڑی ہی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا ہے۔ وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا، قیامت دے دن اسی مجرمین نو اکٹھا کران گے۔ قیامت دا دن پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے، جدوں کوئی اوتھے کسے نے بڑھنا نہیں، خامد بیوی کولوں فرار ہوئے گا، بیوی خامد کولوں، بھائی بہن کولوں، بہناں بھائیاں کولوں، یار یار کولوں۔ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ ڈبلنگ بند ہو سکتی؟ میرے تو پہلو بولن کوئی دنیا دی رشتہ ناتا جڑا ہے تھوڑے کام نہیں آئے گا، اور وہ قیامت دا دن ہے کہ جدو سورج 1 میل دے فاصلے تے آ جائے گا، ہون سورج جڑا ہے 9,26,00,000 میل دور ہے، تو دی تپش دا عالم دیکھو کتنا ہے کہ جدو یہ سورج جڑا ہے 1.25 نیزے تے 1 میل دے فاصلے تے آ جائے گا، زمین تانبے دی ہوئے گی، سورج دی تپش اتھے پی رہی ہوئے گی۔ جس صحابی نے اس روایت نو نقل کیتا ہے وہ آندا میل تو مراد وہ سرمچو بھی ہے جدن آنکھ چ سرما پائی جائے، کہ سورج اتنا قریب ہوئے گا کہ ہر انسان ہاتھ لانا چاہے تو لا لے، لیکن زمین تانبے دی ہوئے گی، حفاتن عراتن گرلن، پیراں تو ننگے بدناں تو خالی، بے ختنہ لوگ ہون گے، کوئی سر تے سایہ نہیں ہوئے گا۔ جیڑا مال اللہ دے راہ وچ خرچ کیتا ہے، اللہ اس مال دی قیامت دے دن چھتری بنا دیں گے، اور جدھر انسان جائے گا وہ چھتری دے نال جائے گی۔ تو لہٰذا کسے نو گٹیاں تک پسینہ ہے،
کسے نو گوڈیاں تک، کسے نو موڈیاں تک، کوئی اپنے پسینے چ آپ ہی گوتے کھا رہے ہیں۔ نبی علیہ السلام فرماندے نے اس پسینے دی اتنی بدبو ہوئے گی کہ انسان کہے گا اللہ جہنم چ سٹ دے، اس پسینے کولو جان چھڑا لے۔ وہ پسینہ کادا ہونا ہے ساڈے گناہاں دا، جس جس لیول تے گناہ ہون گے نا اسے طرح پسینہ آئے گا۔ اور قیامت دا دن اتنا ہولناک دن ہے جدا تذکرہ قرآن کر رہے ہیں۔ اللہ فرماتے نے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملها وتری الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید۔ اے دنیا دے لوگو اپنے رب کولوں ڈر جاؤ تے قیامت دے زلزلے کولوں بھی ڈر جاؤ۔ قیامت دا زلزلہ بڑا عظیم ہے۔ دودھ پلان والی اپنے دودھ پلائے ہوئے بچے نو بھول جائے گی، حامل یافتہ عورتاں دے حمل گر جان گے، لوکاں نو نشے دی حالت چ ویکھو گے، لوکاں نے نشہ نہیں کیتا ہوئے گا، تیرے رب دیاں دہشتاں انیاں سخت ہون گیاں، لوکی نشئی جاپن گے۔ قرآن دا دوجا مقام اللہ فرماندے نے وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا۔ اسرافیل نے سامنے کرنا رکھیے تے کانو دا رحمان والے، اللہ پاک نے آرڈر کرنا ہے، انہیں کرنا دے اندر پھوک مار دینی ہے، یہ دی پھوک چینیاں طاقتاں ہون گیاں کہ سمندران دے پانی اگ بن جان گے، دریاواں چ اگاں لگ جان گیاں۔ اے جڑی ساری زمین ہے، اتنے اتنے بلندو بالا پہاڑ نے، پلازے نے، عمارتاں نے، یہ پختہ تو پختہ جڑیاں بلڈنگاں نے، وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً او دے پھوک وجن دی دیرے اے ساری زمین چٹیل میدان ہو جائے گی۔ پھر دجی پھوک انہیں مارنی ہے 40 دن تو بعد یا 40 سال تو بعد۔ نبی علیہ السلام فرماندے نے جدو دوسری پھوک مارے گا نا ادو لوکی قبران دے وچوں نکلن گے جیڑے آج تو ہزاراں سال پہلے فوت ہوئے نے، وہ بھی قبران دے وچوں باہر آ جان گے، کیونکہ انسان دی ریڑھ دی ہڈی جیڑی ہے یہ نو مٹی نہیں کھاندی، باقی سارے جسم نو مٹی کھا جاندی ہے۔ 5-6 وجود ایسے نے جنہاں نو قیامت تک مٹی نے نہیں کھانا۔ انبیاء دے وجود انہاں نو قبر دی مٹی نہیں کھاندی، شہداء دے وجود انہاں نو بھی قبر دی مٹی نہیں کھاندی، صحابہ دے وجود، اولیاء دے وجود، 5واں وجود حافظ قرآن، قرآن دا قاری ہے، جدو دنیا تو فوت ہوندا ہے وَأَوْحَىٰ إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اللہ زمین وال وحی کر دینے، اے زمینے تیرے اندر میرے قرآن دا قاری آ رہا ہے، ایدہ وجود نہ ایدہ گوشت نہ کھائیں، تے زمین آندی اللہ میں کیویں کھا سکنی ہے دے سینے تے تیرا قرآن ہے۔ یہ ریڑھ دی ہڈی جڑی ہے نا انہیں باقی رہنا ہے، سارا وجود ریڑھ دی ہڈی تے دوبارہ پھر بننا ہے۔ جنہاں نو قبراں چ عذاب ہو رہا ہے، سپ کھا رہے نے، ٹھوئیں کھا رہے نے، عذاب ہو رہا ہے، وہ بھی قبراں چ اٹھن گے نا تے کہن گے قالو یا ویلنا
من باسنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اسی تے اپنی آرام گاواں چ ستے ساں، سانو اج کنے جگا چھڑیا ہے۔ قبراں دے وچوں نکلنا ہے، قبراں دے وچ پیش ہونا ہے، تے جدو اللہ دے دربار چ جانا ہے، کئی لوگ قبراں چوں اٹھن گے، آقا فرماندے نے یہ سر دے بل چلن گے، لتاں تاں ہون گیاں، سر ٹھاں ہوئے گا، سر دے بل چل کے اللہ دی عدالت چ جان گے۔ صحابہ آندے نے محبوب جی یہ سر دے بل چل لین گے؟ فرمایا جڑے رب نے پیراں دے بل چلایا ہے وہ سر دے بل بھی چلائے گا۔ محبوبہ انہاں دا جرم کی ہوئے گا؟ آقا فرماندے نے جنہاں قبراں چوں نکل کے سر دے بل چل کے اللہ دی عدالت چ جانا ہے، اے میری امت دے سود خور ہون گے۔ اے سود کھاندے نہیں تے سود کھواندے بھی نے۔ سودی کاروبار کرن والا بندہ، نبی علیہ السلام نے فرمایا جنہیں ایک پیسہ سود دا کھادا ہے نا، انہیں 36 مرتبہ اپنی ماں نال زنا کیتا ہے۔ اور یہ سودی جدو قبراں چ اٹھن گے، یتخبطہ الشیطان من المس، یہ پاگل ہون گے۔ جس طرح نشئی نہیں فٹ پاساں دے پے پاؤڈر پین والے، یہ حالت میدان محشر چ سودیاں دی ہونی ہے۔ تے ہن کی یہی سود دے حلال تے انیاں دلیلاں دینے آ، کئی بندے انیاں کو دلیلاں دیندے نے سود نو حلال کرن تے حیران ہو جی۔ اسی اینو معمولی گناہ سمجھنے، اللہ تے او دے رسول نہ سرے عام جنگ ہے جڑا بندہ سودی کاروبار کرتا ہے۔ تے جدی اللہ تے او دے رسول نہ جنگ ہو گئی، وہ دنیا چ دا کوئی پلے رہنا ہے، او دا ککھ نہیں رہنا۔ سود ایک دنیا دا ایسا پیسہ ہے جڑا تیرے حلال نو بھی لے کے چلا جائے گا۔ قبراں دے وچوں کئی بندے اٹھن گے، او اکھاں تو انے کر کے اٹھائے جان گے۔ یہ کون لوگ نے؟ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ جڑے دنیا چ نمازاں نہیں پڑھ دے، جڑے نمازاں تو بیزار نے، اذان ہو جاندی ہے انہاں دے سراں چ جوں وی نہیں رینگ دی۔ اے جڑا بے نماز ہے اے دنیا دا بدترین آدمی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ بے نماز دنیا تو مرن لگدا ہے۔ آقا فرماندے نے اے دے جسم چوں روح ایویں نکل دیے جویں مل مل دا دوپٹہ ٹینگراں تے پا کے کھچیا جائے تے او لیر لیر ہو جاندا ہے، ایویں بے نماز دی روح نکل دیے۔ جدو ایتھے حلق چ جان پہنچ دیے آندا فلا صدق ولا صلی، نہ میں صدقہ ہی کیتا ہے نہ میں نماز ہی پڑھی ہے۔ اللہ اللہ اللہ، ادھروں آواز آوندی ہے اولا لک فاولا ثم اولا لک فاولا۔ اللہ اس بے نمازی تے 4 لعنتاں پاندے نے۔ جدوں اے دنیا تو مرن لگدا ہے، ایدی روح نکل گئی ہے جہنم دے غلیظ ٹاٹاں دے اندر، ایدی روح نو لپیٹ کے آسمان تے کھڑیا جاندا ہے۔ آسماناں دے دروازے بند کر دتے جاندے نے، جنت دے دروازے بند کر دتے جاندے نے، پھر ایدی روح نو سجین دے اندر پہنچایا جاندا ہے۔ اللہ اللہ، یہ بے نماز مر گیا ہے۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ بنیت الطالبین چ لکھ دے نے بے نماز مر گیا ہے، اینو غسل نہ دیو، اینو کفن نہ دیو، ایدا جنازہ نہ پڑھاؤ تے اینو مسلماناں دے قبرستان چ دفن بھی نہ کرو، کیونکہ بے نماز مشرک ہے۔ اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ اوے قبراں نو پوجن والے ہی مشرک نہیں بلکہ بے نماز بھی مشرک ہے۔ بین العبد و بین الکفر ترک الصلاۃ، او لوگو بندے اور کافر دے درمیان فرق کر دیے نماز۔ 1,44,000 صحابہ دی جماعت ہے، کوئی صحابی کسے نو کافر نہیں سن سمجھدے سوائے بے نماز تو۔ تے اج ساڈیاں نمازاں رہ رہیاں نے بے نماز۔ تفسیر کبیر چ امام رازی رحمت اللہ علیہ نے بڑی کمال دی ایک گل لکھی ہے۔ اللہ پاک نے دنیا دے اندر گدے نو پیدا کیتا، گدا کہن لگا اللہ تیرا شکر ہے تو مینوں کتا نہیں بنایا۔
کتا کنا پلیت ہے، ایک برتن چ منہ پا جائے انہوں 7 دفعہ توئی دے۔ کتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو خنزیر نہیں بنایا، خنزیر دنیا دا سب تو پلیت جانور ہے۔ امام رازی رحمت اللہ علیہ دے نے خنزیر نے کہ اللہ تیرا کروڑ واری شکر ہے تو بے نمازاں جو پیدا نہیں کیتا۔ بے نماز کتے گدے خنزیر نہ بھی بدتر ہے۔ اسی یہ معمولی کے سمجھنے ہاں، ساڈے ٹبراں دے ٹبر بے نماز نے۔ بولو خاندانہ دے خاندان بے، بابے بیچارے دی ضرورت ہی نہیں پتراں نو کہہ جے نماز پڑھو، بابے نے گھروں نکلنے۔ نواں بے نماز، بیٹیاں بے نماز، تے جس گھر چ بے نماز کٹھے ہوئے ہون اس گھر چوں نحوست کدی جان نہیں چھڑدی۔ جس گھر دے اندر سارے صبح دے فجر دے ٹائم ستے ہون، کوئی اٹھے نہ، وہ گھر جڑا ہے اپنی بربادی دا سامان تیار کر رہا ہے، ایک وقت آئے گا وہ گھر جڑا ہے شیطان دا گہوارہ بن جائے گا۔ سانو پرواہ ہی نہیں۔ کتاب القبائر چ امام صاحبی رحمہ اللہ نے باب ترک الصلاۃ بنے ہے، نماز دا چھوڑنا کبیرہ گناہ ہے۔ امام صاحبی نے کتاب القبائر چ لکھی ہے کبیرہ گناہ تے، نماز دا چھوڑنا کبیرہ گناہ ہے، شراب دا پینا کبیرہ گناہ ہے، بدکاری کرنا کبیرہ گناہ ہے، سود کھانا کبیرہ گناہ ہے، ماں باپ دی نافرمانی کرنا کبیرہ گناہ ہے۔ اسی طرح ہی نماز دا چھوڑنا بھی کبیرہ گناہ۔ نبی موسیٰ دے کول ایک بی بی آئی، کہنے لگی موسیٰ جی تسی اللہ نہ گلاں کر دے ہو، رب دے لاڈلے نبی ہو تے میری بھی گل کریا جے، میرے کو بھی 2 گناہ ہوئے نے۔ فرمایا بی بی تو کی کیتا ہے؟ فرمایا موسیٰ جی میں زنا کیتا ہے، زنا کرن تو بعد میں بچہ پیدا ہویا ہے، میں او دا گلا دبا کے انہوں مار دیتا ہے۔ اللہ نہ جدو گلاں کرو رب نے سامنے میرا یہ معاملہ رکھیا جے، اللہ منو بھی معاف کرے گا کہ نہیں؟ نبی موسیٰ نے ایڈے وڈے گناہ کر کے اجے بھی معافی دی طلبگار ہے، اٹھے تو نکل جا کتے پتھراں دا مین نہ نازل ہو جائے۔ بی بی نو تکے مارے، نبی موسیٰ نے کٹ دیتا ہے، جدو باہر کڈیا دروازہ بند کر لیا ہے، بی بی نے آسمان دی طرف نگاہ نو اٹھایا ہے، آندھی اللہ موسیٰ دا دروازہ تے بند ہو سکدا ہے پر تیرا دروازہ تے بند نہیں ہو سکدا۔ اللہ مینو ایک گل دس دے، تیری رحمت وڈی ہے کہ میرے گناہ وڈے نے؟ تے جے تیریاں رحمتاں وڈیاں نے گناہ چھوٹے نے تے پھر معاف کیوں نہیں کردا؟ تے جے تیری رحمت چھوٹی ہے گناہ وڈے نے میں مطالبہ کر دی کوئی نہیں۔ آواز آئی موسیٰ اس بی بی نو کیوں کڈے آئی؟ اللہ اے زانیہ تے قاتل ہے۔ فرمایا موسیٰ میری عدالت دے اندر زانی تے قاتل اتنا بڑا گناہ گار نہیں جنہ بے نماز گناہ گار ہے۔ اب دیکھو نا ہن زانی دی معافی بھی حدیث چ ہے، قاتل دی معافی بھی ہے، لیکن منو بے نماز دی معافی کڈ کے وکھاؤ۔ وہ زمانے دی بدکارا عورت ہی سی نا، صحیح بخاری دی روایت ہے، جن نے کتے نو پانی کڈ کے پیا ہے تے اللہ نے کہا کتا پلیت ہے، تیری جتی پلیت ہے، تیرے کپڑے پلیت نے، تیرا جسم بھی اجے نپاک ہے، لیکن تیری ادا منو اینی پسند آئی ہے میں تیری زندگی دیاں بدکاریاں نو نیکیاں چ بدل کے تیرے نام جنت الاٹ کر دیتی۔ اگر کتے نو بدکارا عورت پانی پیائے یار تے رب دیاں بدکاریاں ہی بدل دین نیکیاں چ، تے جے تو کسے بہن پائی نو کھانا دیں گا، کسے بہن دا دھیان رکھے گا، گوانی دا دھیان رکھے گا، یتیم بچیاں نو کھانا کھلائے، تینوں رب معاف نہیں کرے گا؟ بولو دے صحیح نا، آپ ہی کھا کے پیٹ تے ہاتھ نہ مار کے سو جیا کرو، گوانڈیاں دا بھی ذرا دھیان رکھیا کرو، اپنے غریب بھائی دا دھیان رکھو۔ اسی ہسپتالاں چ لکھاں روپیے لا چھڑنے ہاں بیماریاں تے، 10-10 لاکھ، 15-15 لاکھ، 20-20 لاکھ، لیکن اسی کسی رشتہ دار غریب نو 1 لاکھ روپیہ دینا برداشت نہیں کرتے۔ اور میرا یہ دعویٰ ہے، میں آج تھانوں یہ بات کہہ کے چلیا، جیڑا بندہ اپنے غریب بہن بھائیاں تے خرچ کردا ہے او دے جسم دے نیڑے کوئی میجر بیماری رب آن ہی نہیں دیندا۔ یہ گل یاد رکھو، میرا نمازاں پڑھن نہیں گل نہیں بننی،
تیری بھن غریب ہے، وہی کلی کونی مکان کونی، انہوں مکان پا کے دے، تینوں اللہ نے توفیق دیتی ہے، وہ ٹھڈ چوں دعا نکلے گی، جتھے اللہ تینوں 10 لاکھ دیندا تینوں مہینے دا 40 لاکھ نہ دے تو مینوں پڑھ لیں۔ یہ تے ازمائیاں گلاں میں کرنا نا، میں تھوڑے نال وہ گلاں نہیں کر رہا جہدے تے میں پہلو آپ عمل نہیں کیتا۔ حضرت امام مالک رحمہ اللہ نے جدو موطا امام مالک لکھی نا حدیث دی کتاب، تے اس طرح کر کے نا مدینے دے اندر مسجد نبوی دے ممبر تے چڑھے نے تے آندے نے لوگو قیامت تک بڑیاں حدیثاں لکھیاں جان گیا، موطا لکھا جائے گا، موطا کتاب لکھی جائے گی، لیکن میری کتاب نو زوال نہیں آئے گا۔ کیوں؟ میں دے اندر وہ حدیث درج ہی نہیں کی تھی جدے تے امام مالک نے پہلو خود عمل کیتا نہیں۔ میرے بھائیو، نماز پڑھنے ہیں، تکبیر اولا نہ پڑھنے ہیں، کاش کہ اسی ساڈی ذہناں چوں بخل نکل جائے نا، بخیلی۔ نبی علیہ السلام دی صفت کی سی پتہ جی؟ اما جی ختیجۃ الکبریٰ نے کی کیا سی؟ سونیا کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحیم وتحمل الکلہ وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق۔ سونیا تسی مہمان نواز، صلہ رحمی کرن والے، خود کما کے غریباں نو کھوان والے، خود کما کے، نبی دی صفت خاصہ سی، صلہ رحمی کرن والے، خود کما کے غریباں نو کھوان والے، اور لوکاں دا بوجھ اٹھان والے، لوکاں دی مدد کرن والے، مہمان نوازی کرن والے۔ آقا جی دے اندر یہ صفتاں ہون، رب کدی انہاں بندیاں نو ضائع نہیں کردا۔ جاؤ یہ تجربہ کر کے ویکھو، اپنے رشتہ داراں، غریب رشتہ داراں دے نال کسے بھائی دی بچی ہے، جوان ہے، وہ غریب ہے، وہ دی بچی دی شادی کر دے تے وڈی نیکی کیڑی ہے؟ کسے بھائی دے گھر دے بچے رات نوں بھکھے سوندے نے، تینوں رب نے دتا ہے تے تو بھائی نوں بھائی نہیں آندا، تو بھن نوں بھن نہیں سمجھدا، تیرے کو 4 ٹگے آ گئے نے، تیری دھون دے اندر سریا وڑ گیا۔ پتہ ہی کل نوں ہو سکتا ہے جڑا ککھا پتی ہو لکھا پتی ہو جائے، تو ککھا پتی ہو جائے۔ میں بات کر رہا کدھر نکل گئی؟ بے نماز جڑے نے جدوں قبر چ جاندے نے، آقا فرماندے نے انہاں تے 99 سپ مسلط کر دیتے جاندے نے، ایک سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا۔ بے نماز نو قبر دے اندر عذاب ہوندے نے، بے نماز دی قبر دیاں دیواراں، ادھر میرے ول ویکھو، آقا علیہ السلام نے اس طرح انگلاں نو داخل کیتا ہے، اس طرح داخل کر کے فرمایا بے نماز دی قبر دیاں دیواراں ایویں مل جاندیاں نے، ایدیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے، قبر مروڑے جیویں کولو مروڑ دا، گنے دیاں مٹیاں جیویں ویلنا توڑ دا، پناہ خدا دی لوکو ککھ نہیں جے چھوڑ دا، اللہ بچاوے ساڈے تائیں۔ ایک قبراں چو اٹھن گے انے کر کے اللہ اٹھائے گا، نبینے کر کے بے نماز اٹھائے جان گے، جدو میدان محشر چ جان گے پوری کائنات جمع، اللہ اپنے عرش دی کرسی تے بیٹھے نے، اللہ اپنی پنڈلی نو ننگیا کرن گے، اللہ دی پنڈلی دی نورانیت نو ویکھ کے میدان محشر چ نمازی سجدے چ ڈگ پین گے، جڑے بے نماز نے وہ سجدہ کرنا چاہن گے وہ سجدہ کر نہیں سکن گے، اللہ انہاں دیاں کمراں چ سریے فٹ کر دے گا۔ یہ بے نمازاں نے اٹھنا تے انیا کر کے انہاں جہنم چ جانا ہے نا، سارے نمازیاں جنت چ بندہ ویکھے گا میرا چاچا کتھے وے، میرا یار کتھے وے، میرا فلاں یار کتھے وے، اتوں ویندا او تھلے سڑن ڈے فی جنات یتسالون عن المجرمین۔ اے ویکھو بے نماز نو قرآن نے مجرم آکھیا ہے، اینو کیوں مجرم آکھیا نے؟ کسے دا حق تے ماریا نہیں تے مجرم کیوں؟ تہاں کہنا جی تہاں تے کیا ہی جڑا کسے دا حق مارے، حق والے نو حق تو ننگا کر دے او مجرم ہوندا ہے، ایتھے بے نماز نے کدا حق ماریا؟ اللہ دیاں دتیاں نعمتاں کھا کے عبادت رب دا حق ہے، اللہ دا حق نہیں ہے ماریا۔ بول دے نہیں، جس مالک نے صحت دیتی ہے
جس مالک نے تیرے باڈی دے اتنے قیمتی پرزے لا چھڑے نے، ایک پرزا بھی ضائع ہو جائے، اکھ ضائع ہو جائے، امریکہ جو پتھر دی اکھ پی جائے گی، پیسے لگ جان گے لیکن نظر نہیں آنا۔ وہ ایک نعمت کا بھی شکریہ ادا کرنا چاہیے تو کر سکتے ہیں نہیں؟ تے اس مالک دا حق کی ہے؟ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، انسانہ میں پوری کائنات نو بنایا تیرے واسطے، تینوں بنایا میں اپنے واسطے۔ وہ شاعر آندا ہے نا، جانور پیدا کیے تیری وفا کے واسطے، سر سبز کھیتیاں پیدا کی تیری غذا کے واسطے، سورج چاند پیدا کیے تیری ضیاء کے واسطے، سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے۔ ایک تیسرا بندہ اٹھے گا، انہاں دیاں شکلاں باندراں دیاں ہون گیاں، باندراں۔ فرمایا کون لوگ نے؟ فرمایا میری امت دے چگل خور نے، چگل خور۔ باندر چونکہ شرارتی جانور ہوندا ہے نا، تے چگل خور بھی شرارتی انسان ہے، ادھروں چگلی چکدا ہے، اودے اگے لاندا ہے، اودے اگے لاندا ہے، لوکاں نو لڑاندا ہے۔ فرمایا یہ چگل خور جدو قبر چو باہر آئے گا، پہلا دھار انسان دا ہوئے گا، اگوں شکل باندر دی ہوئے گی۔ اللہ سانو سارے نو انہاں گناہاں تو محفوظ فرما۔ کئی غیبتاں کرن والے آن گے قبراں دے وچوں، جدوں میدان محشر چ آنا ہے، قرآن آندا ہے وَأُورِثُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ بَلْ زَعَمْتُمْ أَن لَّن نَّجْعَلَ لَكُم مَّوْعِدًا۔ جدوں اللہ دے دربار چ پیش ہونا ہے، جویں پہلی مرتبہ ماں دے شکم چو پیدا ہوئے سو، پہلی مرتبہ اول مرہ، ہن ماں دے شکم جو بندہ دنیا تے ہوندا ہے کی حالت ہوندی ہے؟ بولیا جی نا، ماں دی ہندیر کوٹری چو دنیا تے آئے ہتھوں پیروں خالی تے لکوں گلوں، تے جدو قبر دی ہندیر کوٹری جانا ہے ادوں بھی ہتھوں پیروں خالی تے لکوں گلوں، تے نیر کا دا چکیا جے، بول دے نہیں۔ کسی دی دکان تے قبضہ ہے، کسی دے مکان تے قبضہ ہے، کسی دے پلاٹ تے قبضہ ہے، کسی دے حق تے قبضہ ہے، نمازاں بھی پڑھی جانے ہیں، فراڈ بھی کری جانے ہیں، نمازاں بھی پڑھی جانے ہیں، چگلیاں بھی کری جانے، نمازاں بھی پڑھی جانے ہیں، گالاں بھی کٹی جانے ہیں، نمازاں بھی پڑھی جانے ہیں، لوکاں دے حق بھی ماری جانے ہیں، نمازاں بھی پڑھی جانے ہیں، 2 نمبر سودے بھی بیچی جانے ہیں۔ بول دے دنیا تو جانا ہے، تیرے کفن نہ جیب تے نہیں لگی ہونی۔ بھائی بابے حاجی صاحب دے کفن نہ جیب لا کے پیسے وچ پا چھڑو، قبر چ کام آؤ گے۔ بندیا تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، جنہ نال ٹردا سے تو ہک تن کے، اج قبرانو لے چلے تینو جانجی بن کے، اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے۔ قبر والی اس کالی رات نو پہچان لے، جنہ یاراں تو بغیر روٹی نہیں کھاندا، جنہ بچیاں نہ اتنا پیار کرنا ہے، حلال حرام دی تمیز نہیں کردا، کی ہونا ہے؟ لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی، مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی، تیری اے اوقات نو پہچان لے۔ بولو، پاویں پرائم منسٹر ہے، پاویں چیف منسٹر ہے، پاویں صدر ہے، اوقات کی ہے؟ بولو۔
ہے ہی اوقات ہے نا. مٹی پا گیا صدر ستا ہے, وزیر اعظم دی قبر ہے, اگلے دن وزیر اعظم لیاقت علی خان دی قبر وکھان ڈے. یہ جی پاکستان دا پہلا وزیر اعظم ہے. میں کیا تھے کئی وزیر پے نے, وہ ماں گئی نا قبرستان چ, انہیں کیا میں اپنے شیر نو لب دی پھرنی ہاں, انہیں کیا ماں اتنے کئی شیر پے نے, کوئی ایک شیر دی, یہ تو پتہ نہیں کنے کو شیر پے نے. یہ زمین کھا گئی آسماں کیسے کیسے. تیرے پچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں, مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں, کفن دی چٹی جئی سگات نو پہچان لے. انہیں لکھیا ہے کفن چ بھی شک ہے, قبر چ بھی شک ہے, موت برحق ہے. اگر کفن قبر چ شک نہ ہوندا ضیاء الحق نو ضرور کفن لبدا, وہ ٹوپی پھڑ کے اسلام آباد چ نپی ہے. بولیے کفن بھی نصیبہ نہ ملتا ہے. میں کئی کپڑیاں دے ملاں دے مالک ویکھے نے جنہاں نو جان لگیا 2 گز کپڑا بھی نہیں ملیا. تیری میری اوقات کی اوقات ہے. پھر دے کے غسل گل وچ کفنی چا پائیا, لے اوے ویرا تیری ایہوئی کمائیا, چھڈ دتا تینوں اج بھیڑاں تے پائیا, کسے بھی ساتھ دتا نہیں. وہی 2 گز ہے جڑے قیمتی تو قیمتی سول نے سائیاں نے کینچیاں نے کٹ کے لا لینے. پھر کی آدھے اتوں میئر کا پتا کرو ساڈے ابے نو آن کے نوا ہی دین. جس اولاد واسطے اینا مال کٹھا کیتا ہی انہاں تیرے تے جان لگیا 2 لوٹے پانی بھی نہیں پایا. کوئی قسمت والا ہی ہوئے گا نا جدا کوئی بچہ پڑھیا ہے, جو عالم دین ہے, قاری ہے, حافظ ہے, وہ اپنے پیو نو نوائے گا, وہ دا جنازہ پڑھائے گا. ورنہ ایسے ہی ہوندا ہے نا, کروڑوں پتی ہوئے بندہ, فیکٹریاں دا مالک ہوئے تے مال نو جفا مار کے رکھے, تے طرح ہی سوچدا ہے. اتو آواز آندی ہے میں تینوں اینا دینا میں کدی نہیں سوچیا, تے تو مینوں جدو دین تے ہونا تے سوچنا ہے. بولو رب اینا دیندا ہے, انہیں کدی سوچیا؟ بولو. ساڈے میاں نذیر صاحب سیالکوٹ دے ہوندے سن, تے او نا جدو دیندے ہوندے سن نا, انہاں پیسے جیباں نہ بھرے ہونے, تے اس طرح سجیوں بھی ونڈی جانے کھبیوں بھی ونڈی جانے. انہوں نے کسی نے پوچھا میاں جی تسی گن کے نہیں دیندے, انہیں کہا انہیں کدی گن کے نہیں دیتے, میں گن کے کیوں دیا. انہیں کدی گن کے نہیں منو دیتے تے میں گن کے کیوں دیا. میرا وہ دینا وعدہ ہے, نہ میں گن کے دینے نہیں نہ تو گن کے دینے نہیں. جاؤ ایتھے تاجر بیٹھے نے وچ مالدار بیٹھے ہو, اج تو بعد عزم بالجزم کر لو کہ اللہ دے راہ چ گن کے نہیں دینے. پھر ویکھیا جی گنن تو بغیر وہ دیندا ہے کہ نہیں. اللہ آندا ہے میں کسے دا حق رکھدا ہی نہیں. جدو تو میرا حق نہیں نہ رکھے گا میں تیرا حق کسے پاسے نہیں جان دے. میاں نذیر صاحب دی کوٹھی دے وچوں نا ڈاکا وجا, ڈاکو آئے, میاں صاحب کہن لگے تسی آؤ اتھے بہو, ڈاکواں نوں آندے تسی اگے نہیں آنا, ہر چیز میں لیا کے تھوڑے سامنے ٹھیر کر دینا, سونا بھی, ڈالر بھی, یورو بھی. فیکٹریاں سے انہوں نے 4-5 ڈاکٹری اوزار بنتے سن, یورپ دے ممالک سے جاندے سن, ہر چیز لیا کے نا ٹھیر لا دیتا. انہوں نے کہا بھی اے کچھ یہ ہور میرے گھر چ کچھ نہیں, باقی بینک چ نے آندے ہوتے اتوں بھی تھوڑے سویرے میں لیا دیا گا. لائیو ڈی آئی جی آیا گھر, کہنے لگا میاں جی پرچہ کراؤ. کہنے لگے میں پرچہ نہیں کرانا, پرچہ وہ دی عدالت چ کرایا. جدو میں کدی وہ دا حق نہیں رکھیا تے میرا حق جڑا رب کدی سیالکوٹ دی حدود چوں باہر نہیں جان دے گا. دوجے دن ہی ڈاکو پھڑے گئے, ہر چیز ڈی آئی جی دے ٹیبل تے پئی ہے. انہوں نے کہا میاں صاحب آؤ تھوڑا مال مل گیا ہے, تے لے کے چلے. میاں جی اور کچھ ہے؟ کہنے لگے جڑا میرا ہے وہ منوں مل گیا, جڑا نہیں ملیا وہ میرا ہے ہی نہیں. میں تھانوں کل کہا سی کہ میں رب دا حق نہیں کدی رکھیا, میرا حق رب کدی کتے جان نہیں دے گا. جیڑا بندہ اپنے مال دی زکات پوری دیندا ہے اللہ او دے مال دا محافظ خود بن جاندا ہے. یہ نبی دی حدیث ہے. او دا مال کوئی ٹھگ, کوئی چور قطن فیصلے تے نہیں لے کے جائے گا.
نہ کسی نو کھا کے وہ مال سکون ملے گا. یہ میری گل یا اللہ انہوں ذلیل کرے گا دنیا دے اندر. اس واسطے میرے بھائیو اللہ دے راہ چ خرچ کرو. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ 2 فرشتے آسمان تو سویرے نازل ہوندے نے. جڑا اللہ دے راہ دیندا ہے فرشتہ آندا ہے اللہ اینو ہور دے، اللہ اینو ہور دے، وہ دعا کر دے. اس واسطے مال قیامت نو چھتری بنے گا. مال نے کم آنا ہے جڑا اللہ دے راہ چ دے چھڑیا ہے. اولاد وہ کم آئے گی جنہوں دین پڑھایا ہے. قیامت دا دن ہے. آئیے جنہ اولاد واسطے مال چھڈ کے جانا ہے تیرے پیچھوں تینوں کسے یاد بھی نہیں کرنا. تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا. موت دی انوکھی جئی واردات نو پہچان لے. قبر والی اس کالی رات نو پہچان لے. قرآن کہندا جدو اللہ دے دربار چ پیش ہوو گے بدنا تو ننگے ہوو گے تھوڑے بدن کپڑیاں تو خالی ہون گے. حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے محبوب جی تسی آندے ہو مرد بھی ننگے تے عورتاں بھی ننگیاں. ینظر بعضکم الی بعض سونیا کوئی کسے دی طرف ویکھے گا نہیں. فرمایا عائشہ کیویں دیاں بھولیاں گلاں کرنی ہے تیرے رب دیاں دہشتاں انیاں سخت ہون گیاں کوئی کسے دی طرف ویکھ نہیں سکے گا. ایک دن نا اما جی عائشہ سے ٹیشو کو نہیں آجے ایک دن اما جی عائشہ حجرے چ بیٹھ کے رو رہی ہیں زارو قطار. آقا اچانک آئے دروازہ کھولیا تے اما جی عائشہ رون رہی ہیں اما جی عائشہ رون رہی ہیں. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما یبکی کہ یا عائشہ عائشہ تینوں کیڑی چیز نے روایا. اما جی عائشہ فرماندیاں نے ذکرت النار سونے اج مینوں بیٹھیاں جہنم دی اگ یاد آ گئی کہ لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر. ایتھے تھوڑا روواں گے نا قیامت نو مول بہتا پے گا تے اوتھے بہتا روواں گے میدان محشر چ مول کو نہیں پینا. کئی میدان محشر چ اینا رون گے آقا فرماندے نے انہاں دے آنسواں چ کشتیاں چلا دتیاں جان تے چل پین گیاں اور انہاں دی آنکھاں چوں آنسواں دی جگہ تے خون جاری ہو جائے. لیکن ادوں دا رونا کم نہیں آئے گا. 3 حدیثاں تے سن لو. آقا فرماندے نے ایک بندہ ہوئے جڑا اللہ دے سامنے گناہاں نو یاد کر کے روندا ہے تے او دے آنسو نا ایتھوں نکلدے نے رخساراں نال ٹچ ہو کے زمین تے ڈگ پیندے نے. اتوں آواز آوندی ہے اج تو بعد میں تیرے تے جہنم دی اگ نو حرام کر چھڈیا. جدا آنسو ایتھوں نکلیا ایتھوں ٹچ ہویا تے زمین تے ڈگ پیا. دوجا بندہ کیڑا جڑا گناہاں نو یاد کردا آنسو نکلدا ہی نہیں اوکھیاں سوکھیاں ہو گئے نا انہیں اینا کو قطرہ کڈیا ہو جنہ مکھی دا سر ہے. مکھی دا سر ویکھیا جی نا اے پلکاں نہیں لگیا. اتو آواز آوندی ہے جیڑی جہنم دی اگ سمندراں تے ندی نالیاں دے پانی پایا نہیں بجھدی. جیڑا میرے کولوں ڈر کے مکھی دے سر جنہ قطرہ کڈیا ہی میں انہیں کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیاں کر دینا وا. تیسرا بندہ اوے جنوں رون نہیں آوندا گناہ کر کر کے دل سخت ہو گیا ہے بڑی کوشش کردا ہے رون دی رون نہیں آوندا. اتو آواز آوندی ہے رون والا منہ ہی بنا لے اسی تیرا رون والا منہ ہی ویکھ کے تیری زندگی دے پاپاں نو نیکیاں چ بدل دیاں گے. دنیا جیسا لیاؤ دے صحیح رحمان. اما جی عائشہ فرماندیاں نے محبوب جی مینو جہنم دی اگ یاد آ گئی پر ایک گل تے دسو حل یذکرون اہلیکم یوم القیامہ. آندے ہو محبوب جی فرماندے ہو کہ دنیا چ عائشہ منو تیرنا بڑا پیار ہے
بڑی محبت ہے، بڑی عقیدت ہے، سب تو زیادہ پیار میرے نال کر دے ہو سونے۔ ایک گل دسو، قیامت دے دن کیا کوئی اہل نو بھی یاد کرے گا کہ نہیں؟ محبوب جی تسی بھی سانو یاد کرو گے کہ نہیں؟ آقا فرماندے نے عائشہ فی ثلاثت مواطن، 3 جگہ ایسیاں نے جتھے لا یذکر احد احدا، جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا، وہ میں بھی محمد بھی تھانو اوتھے بھول جاواں گا۔ وہ پہلی جگہ کیڑی ہے؟ عند المیزان، عند الکتاب، عند الکتاب، جدو نامہ اعمال سجے کھبے ہاتھ ملنے نے، اس طرح لمبی لائن لگی ہے، اسی لائن چ نبی کھڑے نے، اسی لائن چ فاسق فاجر کھڑے نے، اسی لائن چ تہجد گزار کھڑے نے، لمبی لائن لگی تے جنہاں نو سجے ہاتھ نامہ اعمال مل گیا نا، وہ اپنی زباناں چوں کہن گے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ قُطُوفُهَا دَانِيَةٌ كُلُوا وَاشْرَبُوا هَنِيًّا بِمَا أَسْلَفْتُمْ فِي الْأَيَّامِ الْخَالِيَةِ۔ سجے ہاتھ نامہ اعمال مل گیا ہے، آندا ہاؤ مقرؤ کتابیا، او میرے او یارو دوستو بیلیو آؤ نہ ذرا پڑھو تے صحیح، میں گمان کرنا سا مینوں نامہ اعمال سجے ہاتھ ہی ملنا۔ اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے، جی کہہ دو آمین۔ ادھروں آواز آئے گی اللہ اللہ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ، او میری آلہ جنت دے باغاں چ داخل ہو جا، جوتھوں دل کر دئی کھا، جتھوں دل کر دئی پی، تینوں اج کوئی منع کرے گا ہی نہیں۔ دوسرے بد نصیبوں نے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَىٰ عَنِّي مَالِيَهْ هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا 70 ذراعًا فَاسْلُكُوهُ۔ کھبے ہاتھ والے آندے نے ہائے افسوس اج سانو نامہ اعمال ملدا ہی نہ، کیویں دے فیصلے ہو گئے، اج میرا مال بھی میرے کم نہیں آیا، میری سلطنت بھی میرے کم نہیں آئی، میری بادشاہی بھی میرے کم نہیں آئی۔ ہندا کی ہے اللہ اللہ خذوہ فغلوہ، اس ظالم نو پکڑ لو، اینو 70 ہاتھ لمے زنجیر پہنا کے زنجیراں چ بن کے اینو میری جہنم دا بالن بنا دیو۔ اللہم لا تجلنا منہ، اچھی کہہ دیو۔ یہ ہے پہلی جگہ۔ دوسری جگہ عند المیزان، میزان لگنا ہے نا میدان محشر چ، وہ میزان دا ترازو کڈا وڈا ہونا ہے، میزان کڈا وڈا ہونا ہے، ہاں جڈا دنیا چ میزان ایڈا ہونا ہے۔ حافظ ابن حجر آندے نے ایک پلڑا ایڈا وڈا ہوئے گا، 7 زمیناں 7 آسمان ایک پلڑے چ رکھ دیتے جان گے، جگہ پھر بھی باقی ہوئے گی۔ وہ میزان دے نال ہی نا کرسی آقا علیہ السلام دی ڈٹھی ہوئے گی قریب۔ انا ارسلناک شاہدا، آقا نو اللہ نے شاہد بنایا۔ شاہد بنا کی ہے؟ گواہ بنایا۔ گواہ کنوں آندے ہو؟ جڑا تصدیق کرے انہوں گواہ کیا جاتا ہے۔ میں واقعہ اپنی آنکھاں نہ ویکھیا، میں دی تصدیق کرنا۔ گواہ کون نے؟ آقا۔ امتی نماز لے کے آئے گا، تصدیق آمینہ دے لال کرن گے تیری نماز میری سنت دے مطابق ہے وے کہ نہیں، جدی تصدیق آقا کرن گے وہ دی نماز جبریل چک کے ترازو چ رکھے گا۔ میں کیا حنفی بھائیو اپنی نمازاں دا فکر کرو، تھوڑی تصدیق تے امام ابو حنیفہ ہی کرنی ہے۔ بول دے نہیں، آقا نے تے تھوڑی تصدیق نہیں، آقا نے تے محمدی نماز دی تصدیق کرنی ہے، حنفی نماز دی نہیں۔
اے جڑی نماز پڑھ دیو حنفی، یہ دی تصدیق امام ابو حنیفہ کرے گا، آمینہ دا لال نہیں کرے گا۔ آمینہ دے لال نے اس نماز دی تصدیق کرنی ہے، سلو کما رہی تو مونی ہو سلی، نماز ہوے پڑھو جی میں پڑھ دیا ویندے ہو۔ آپ پڑھ دیا کنے ویکھیا؟ 1,44,000 صحابہ نے ویکھیا۔ صحابہ نے نبی دی ہر نماز دا حصہ، ہر جز بیان کیتا ہے۔ رفع الیدین پیغمبر دے صحابہ کو ملے گی، 650 حدیث ہے رفع الیدین کرن دی۔ اور امام بخاری رحمہ اللہ فرماندے نے لم یثبت عن احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہ لا یرفع یدیہ، نبی دے کسے صحابی کو رفع الیدین دا ترک ثابت نہیں۔ ایک صحابی نے بھی رفع الیدین کرن تو بغیر نماز نہیں، کیونکہ نبی نے نہیں پڑھی تو صحابہ کی تو پڑھنی۔ بولیے سورۃ فاتحہ تو بغیر نماز نہیں، بولو نماز نہیں۔ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام۔ بول دے کتاب القرآت بہقی اور کنز الامال کتاب الصلاۃ، حضرت عبادہ بن صامت آندے نے من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب، جڑا امام دے پیچھے نماز پڑھدا انہوں چاہیے سورۃ فاتحہ پڑھے۔ کتنے آندے نے جڑا فاتحہ پڑھے وہ منہ چک آندے نے کہ نہیں، بولو دے صحیح، فاتحہ نہیں پڑھنی۔ میں کیا فاتحہ ہی نماز ہے، جی فاتحہ نہیں پڑھنی تو مسیتے چھنکنا لینا ہوندے ہو، مسیتے کی لینا ہوندے ہو؟ بس زبانے شیخ القرآن ہوئے گل ہی یہی آندے ہوندے سن۔ ایک بندہ چوتھی منزل تو تھلے آیا ہے، انہیں بیل دیتی ہے تھلے، ایک بندے نے چوتھی منزل تو تھلے آیا ہے، آندا ہاں بھائی کدھر آیا ہے؟ کدھر نہیں، تو بیل کیوں دیتی ہے؟ ویسے ہی انہوں دا علاج چھتر ہے کہ نہیں؟ شیخ القرآن آندے نے ایک بندہ کاروبار بند کردا ہے، دکانہ بند کردا ہے، مسیتے آندا ہے، وضو کردا ہے، سبحانک اللہ پڑھدا ہے، بیل دیندا ہے، جناب تھلے آ گیا، آندے نے کدھر آیا کدھر نہیں، تو بیل کیوں دیتی ہے؟ ویسے ہی آساں سبحانک اللہ پڑھیا تے اللہ نے پوچھا تسی کیوں بیل دیتی؟ آ گیا الحمدللہ رب العالمین، انہیں کیا حامدانی عبدی الرحمن الرحیم اسنا علی عبدی مالک یوم الدین مجدنی عبدی۔ آقا فرماندے نے وہ نماز ناقص ہے، ناقص ہے، خداج ہے۔ خداج دا معنی کی ہے؟ جڑا اونٹنی دا 3 مہینے دا بچہ انہوں عربی چ خداج آندے نے، تے 3 مہینے دا بچہ کسے کام دا نہیں، جیسے نماز چ سورۃ فاتحہ نہ پڑھی جائے، نماز بھی کسے کام دی نہیں۔ صحابہ کو ملتی ہے نماز، وَلَضَّالِّينَ آمین، صحابہ اچھی آندے، اینی اچھی آندے مسجد دا چھت کھجور دے پتیاں دا کم جاندا، اور آقا فرماندے نے آمین ایڈی اچھی آکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے غفر لہ ما تقدم من ذنبہ، تھوڑی زندگی تے اللہ پہلے صغیرہ گناہ معاف کر دے گا۔ اگر رکوع تو اٹھ کے پھر کی پڑھ دے ہو؟ ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ۔ صحیح بخاری دی روایت، ایک صحابی پیچھو آیا دوڑیا کالی کالی آن کے نماز نہ ملے، آقا نے سمی اللہ لمن، انہوں ساہ چڑھیا ہی ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا۔ آقا نے سلام کون سی بھی جنہیں کلمے کہے نے؟ وہ آندھا میں گھبرا گیا پہلو، میں اچھی پڑھ بیٹھا۔ آقا فرماندے نے کون سی جنہیں کلمے کہے؟ اللہ رسول میں کہے؟ فرمایا جدو تو ایک کلمے کہہ رہا سیں، میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو تیاں تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن آئے سن۔ اج بھی آؤندے جے 39 فرشتے، پر آؤندے بھابیاں دی مسیتے بول دے نہیں، دوجی مسیتے حضرت دعا پڑھ دے ہی کو نہیں، وہ تے رکوع تو سیدھے بھی نہیں ہوندے، ٹھا سجدے چ بول دے۔ ایک منو کہن لگا حنفی، ساڈے حنفی بھائی نے کہن لگا جی وہ فرشتے بکھاؤ تے صحیح جڑے اتوں 39 آؤندے نے، اسی بھی ویکھ لئیے۔ اور میں کیا کملیا فرشتے اتر دے میں ویکھ بھی لواں، منو فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے۔ جدوں میرے محبوب نے فرما چھڑیا پھر پوچھنے والی گل ہے بھی فرشتے بکھاؤ۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن،
साडे नबी दी जुबान साडे वास्ते कुरान किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं दिल नबी दे नजारे कोलों रजदा ही नहीं सोना इहो जिहा जग विच लभदा ही नहीं आखे आप खुदा जिबरील तुझा साडे नबी नू लिया फलक सजदा ही नहीं आखे आप खुदा जिबरील तुझा मेरे नबी नू लिया फलक साजदा ही नहीं दूसरा मीज़ान होएगा जिथे हर बंदे दा अमल चेक होना है जिदे ते मोर मदीने वाले मुस्तफा दी होएगी जिबरील ने उस अमल नू चुक के तराजू च रखना है तीसरी जगह इंद सिरात ओ पुल सिरात है जिहड़ा तलवार दी धार नालों तेज है ते इस वाल नालों बरीक है आका फरमांदे ने उस पुल नू सब तो पहले मैं क्रॉस करांगा मैं उस पुल नू अबूर करांगा ते पार हो के आका फरमानगे अल्लाह रब्बे सलीम अल्लाह मेरे उमतियां नू भी सलामती ना पार लगा दे ते कई जेड़े ने घोड़ियां वांगू दौड़ के पुल सिरात पार कर जाणगे कई उठदे डिगदे पार होणगे कई अख चमकन दी तरह पार होणगे ते कई पुल सिरात ते चढ़नगे थल्ले जहन्नम आवाज देगी मोमना छेती लंघ जा तेरे नूर ने अज मेरी अग नू ठंडिया कर दिता है अल्लाह सानू इन्हां लोकां जो कर ले इस वास्ते मेरे भी भाइयों क़यामत दा दिन बड़ा हौलनाक दिन होएगा अल्लाह अकबर कबीरा बड़ा ही हौलनाक दिन होना है उत्थे किसे ने किसे दा नहीं जे बनना हर बंदे नू उहदे मुतल्लक सवाल होना है अल्लाह अकबर कबीरा ते मौलाना कहिंदे ने अबैदुल्ला हफीफ साहब हे हशर दे मुआमले ने बहुत मुश्किल हे हशर दे मुआमले ने बहुत मुश्किल तुलसी नगद सौदा ना होदा रहोसी साक सीन करावता खत्म थी सन कोई किसे दा ना गम खा रहोसी मां धी कोलों धी मां कोलों बेटा बाप कोलों बेआ फिरा रहोसी उथे बचेगा ओई उबैदुल्ला जेड़ा नबी दा ताबिआ दा रहोसी इस वास्ते क़यामत दे दिन सिफारिश किने करनी है एक बंदे ने नमाज ना पढ़ी मैं नमाज नहीं पढ़ी आंदा जी मेरे पीर ने मैनू मना किया भी नमाज नहीं पढ़नी तो वेखो ना पसरूरी साहब आहा पीरां दा लड़ फड़ के वारी जाना जन्नत च मैं क्या लड़ उत्थे किदा फड़ना ही सारे नंगिया होना तू किहड़ा लड़ फड़ना वे बोल दे उत्थे ते सारे नंगिया होना लड़ किथों फड़ना ही सब तो पहले लिबास पहनाया जाएगा हजरत इब्राहीम अलैहिस्सलाम नू उस तो बाद मेरे थोड़े महबूब जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लड़ भी मेरे पीर दा हौस भी मेरे पीर दा झंडा भी मेरे पीर दा झंडा एडा वड्डा होना है आदम तो लग के आखिरी उम्मती तक सारी उम्मत आका फरमाते ने मेरे झंडे थले जमा होएगी ते सिफारिशां भी मेरे पीर दियां चलनियां जे गुजराती हो मेरे नबी ने सिफारिश करनी है 4 अरब 90 करोड़ बंदा बगैर हिसाब तो जन्नत च दाखिल हो जाएगा दुआ करे अगर अल्लाह 4 अरब च सानू भी शामिल कर दे जे उथे हिसाब वाले पासे पै गए तो असीं नहीं देण जोगे बोलते नहीं ते आका फरमानगे अल्लाह उम्मत बहुती आ बंदे थोड़े नहीं क्योंकि 120 सफा होनियां ने ना उत्थे ते 40 सफा 1,24,000 अंबिया दियां उम्मतां दियां 80 सफा कल्ले साडे नबी दी उम्मत दियां ते आका फरमानगे अल्लाह उम्मत बहुती है बंदे थोड़े ने आवाज आएगी वला सौफा यूती का रब्बू का फतरदा मेरे महबूब परेशान ना होवो अज जिवें कहोगे असीं उवें ही तुहानू राजी कर देंगे सुभान अल्लाह हाँ पीर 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 होए तो इंज दा होए वो तो सही मुस्लिम च आया ना बाबू शिफा च
پہلی حدیث آقا فرماتے نے امت دی مشرک اور بدتی دی میں سفارش کوئی نہیں کرنی. مشرک جڑا نبی دی شفاعت تو بھی بری ہے, حوض کوثر تو بھی بری ہے, جنت تو بھی بری ہے, نبی دے جھنڈے لوائے الحمد تو بھی بری ہے. ہون کو کسر آ گئی. اس واسطے میرے بھائیو وہ میدان محشر جڑا اتنا بڑا ہونا ہے جدو ہر انسان نے ہر انسان دے کولوں فرار ہونا ہے. اللہ اکبر کبیرہ. کائنات دے اندر جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام آؤن گے. اللہ اکبر. قیامت دا دن ہوئے گا. شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ نے یہ شعر لکھے نے, میں بات مکاواں. آندے نے اب کس طرف کو جائیں کس کو سنائیں دکھڑا. لوکی پریشان نے نا, مارے پھر دے نے. آندے نے اب کس طرف کو جائیں کس کو سنائیں دکھڑا, مشفق کوئی بتا دے شافی بڑے ہمارا. وہ آ گئے محمد صلی اللہ علیہ وسلم. ایسرا وہ آ گئے محمد صلی اللہ علیہ وسلم. براق کی سواری اٹھی صدا حشر سے قربان شاہ شوارا. وہ پیاری پیاری صورت میرے نبی کا چہرہ پہنا ہوا جس نے نوری لباس سارا. جبریل وہ فرشتہ سید ملائکہ کا تھامے ہوئے ہے باغے دیکھو عجب نظارہ. دربار کو جا رہی ہے حضرت کی یہ سواری, جا کر کریں گے شفاعت اب بخشتے غفارا. اللہ نبی علیہ السلام نے 7 دن سجدے جو پہنا ہے. اللہ نے خود پوچھنا ہے ارفع راسک سل توتا, میرے محبوب سوال کرو اشفا تو شفا. سونے آج تم منگی جا میں رب تینوں دئی جانا. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.